بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم و اتوب الیہ۔ یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھا۔ اج حاصل پور مطلب کھچی والے the zone اور چشتیاں زون حاضری واسطے دربار عالیہ کیمپ دارالسلام سمندری روڈ فیصل آباد اپنے پیر و مرشد دا دن 24 ربیع الثانی تے ہفتے دا دیہاڑ۔ عرصہ دراز توں اسیں ایتھے حاضری تے ہر مہینے آئی دا اے۔ میں سب دوستاں نوں ریکویسٹ کرنا، دربار بڑے بڑے ہے نیں ہر جگہ تے، پیر مرشد، ہر کسے دا اپنا پیر مرشد سوہنا ہوندا اے، سچا ہوندا، جو وی اے۔ لیکن اک دفعہ ساڈے اس پیر مرشد دے دربار تے حاضری دے کے ویکھو، ایتھے دا نظام ویکھو، ایتھے the system ویکھو، ایتھے دا تسیں محبت پیار ویکھو، ایتھے دی روحانیت ویکھو، اور ایتھے دی ذکر اذکار ویکھو، اور ایتھے دا جیہڑا خدمت خلق دا معیار ویکھو آن کے۔ سال دے وچ دو مہینے، اک مارچ دا، اک اکتوبر دا، فری کیمپ اکھاں دا ایتھے کھلدا اے۔ کوئی چندہ، کوئی پیسہ، کوئی روٹی لنگر دے پیسے نہیں لے جاندے۔ اور بلا امتیاز، بغیر کسے سفارش توں اپنی واری دا ہر کوئی ادا کردا، بھاویں کڈا وی ایتھے نواب ہووے، کڈا وی وڈا چوہدری ہووے، کڈا وی وڈا ایتھے منسٹر ہووے، کڈا وی وڈا ہووے۔ ساڈے پیر و مرشد فرماتے، ایتھے کوئی خاص نہیں، سارے خاص نیں۔ اسیں اس واسطے سب دوستاں، اپنے پیر بھائیاں توں میں دعوت دینا، ہر مسلمان بھرا نوں جتھے توں سن ساڈی آواز آندی اے، اک دفعہ ایتھے حاضری آن کے لا کے، اور تسیں جو کجھ ایتھے حاصل کرو گے، میں کہیا تہاڈی سوچ وی نہیں۔ ایتھے سسٹم ویکھو آ کے، نہ کوئی گلاں، نہ ناچ گانا، نہ مکھانے بولیاں، نہ ڈھول ڈھمکا، نہ ایتھے کوئی اپنا اس قسم the system ہیگا وی اپنا تہاڈی کوئی جیب کترے والا سجے کھبے، سارا کجھ سسٹم ایتھے اللہ تعالیٰ نے، سرکاراں نے کوئی ایسا نظام بنا چھڈیا کہ ایہدی ضرورت نہیں ہیگی اوتھے کسے شے نوں کوئی ہتھ لا دے۔ میرے ساتھی، میرے دوست شہزاد جٹ صاحب چشتیاں توں۔ جٹ صاحب، السلام علیکم۔ تسیں کدوں دے مرید ہوئے سرکاراں دے، کدوں دے آؤندے نیں؟ سانوں جی تقریباً 4 کو سال ہو گئے نیں، ٹھیک اے جی۔ اور جدوں دے اسیں بیعت ہوئے نا، اسیں اپنے اندر بہت ساری چینجنگ دیکھی اے۔ پہلاں اساں دنیا نوں کسے ہور حساب نال دیکھدے سی، لیکن جدوں دے الحمدللہ سرکاراں دے بیعت ہوئے آں، اودوں دی ساڈی لائف we change ہو گئی آ اور اسیں بہت زیادہ فیض پایا۔ اور ایہہ بالکل 16 آنے نہیں، ایہہ 20 آنے گل کر رہے نیں۔